رکھا گیا جو بچی نے وصول کر لیا ہے۔ اس کے عوض آپ کا نکاح نمرہ رخسار بنت پرویز اقبال سے پڑھایا، آپ کو قبول ہے؟ شکر الحمدللہ، قبول ہے۔ بسم اللہ الرحمن۔ السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرما بھٹی تے تسی ویکھ رہے او سرما بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو تے بیلیو، ماشاءاللہ جمعہ شمعہ پڑھیا تے الحمدللہ جمعہ پڑھ کے ہن اسی آ گئے تے اج جا رہے آں اک کم کرن واسطے۔ ماشاءاللہ نیکی دا کم تے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت اج پوری کرن لگے آں، کیونکہ اج ساڈے بھائی دا اک دا نکاح اے تے ماشاءاللہ ہن اوہدے تیار شیار ہو کے تے جا رہے آں اپنی پراڈو تے۔ تے نال انشاءاللہ ہن بھائی نوں لے کے تے جا کے نکاح کرانے آں۔ تے اج نالے جمعۃ المبارک اے، نالے مسجد وچ اللہ دے نبی نے کہیا جا کے اپنا نکاح کرو۔ تے انشاءاللہ ہن جا رہے آں مسجد وچ، تے اللہ خیر کرے، تے نالے اللہ پاک بھائی دی جوڑی نوں سلامت رکھے۔ تے انشاءاللہ پہنچنے آں جا کے تے فیر تہانوں دکھانے آں۔ نالے اک تیسرا چوڑا وی، اوہ وی۔ ساڈے نال ہی اوہنے وی ہونا اے تے اوہ وی دکھانے آں تہانوں۔ ایہہ ویکھو، ایہہ آپاں تیار شیار ہوئے آں تے ایہہ پراڈو اے اپنی، تے انشاءاللہ ہن پہنچنے آں۔ بس ایہہ پٹرول والے ہو کے تے انشاءاللہ سدھا رحمان گارڈن۔ اک بندے نوں لینا، تاں واسطے ادھروں آئے آں، نہیں تے اودھروں میں سدھے لگ جانا۔ اوہدی وجہ توں اینا مینوں کم پیا اے۔ تے انشاءاللہ ہن پہنچنے آں، پہنچ کے تے فیر انشاءاللہ تہانوں ملنے آں۔ تہانوں پتہ اے زنا عام نہیں کرنا چاہیدا، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نوں پورا کرنا چاہیدا اے۔ تے نالے اوہدے چ ہی برکت اے تے اوہدے چ ہی رب دی ذات نے ساڈے واسطے نصیحت کیتی اے تاکہ تسی زنا توں بچ سکو۔ تے انشاءاللہ جا کے چلنے آں تے نالے بھائی نوں مبارکباد دینے آں تے نالے بھائی نوں لے کے آؤنا اے۔ انشاءاللہ بھائی نال تہانوں ملاواں گے وی۔ تے پہنچنے آں تے پہنچ کے تے انشاءاللہ تہانوں۔ A few moments later. لو جی، اسی آ گئے اپنے ویر کول تے ایہہ ساڈا ویر۔ کی حال اے جناب؟ الحمدللہ ٹھیک سر، تسی سناؤ، صحت طبیعت سب ٹھیک ٹھاک؟ ہور السلام علیکم چاچو جی، کی حال جی؟ ٹھیک او؟ ہاں جی جناب جی، ریڈی او؟ الحمدللہ۔ چلیے؟ چلو، اج بھائی دا نکاح اے تے فیر ایہدے نال ہن گپ شپ لانے آں، اجے چاچو ہوری کول نیں۔ تے جا کے تے فیر انشاءاللہ بھائی نوں چلے آں لے کے۔ بھائی دا نکاح اے تے جا کے انشاءاللہ پہنچنے آں۔ اب مینوں چھڈ کے آئے گا، میں نہیں۔ الله تعالى والبعث بعد الموت. آمنت بالله كما هو بأسمائه وصفاته وقبلت جميع أحكامه إقرار باللسان وتصديق بالقلب. بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رانا محمد شرجیل ولد محمد اسلم پرویز، جو رہائش پذیر ہے رحمان سٹی، رچنا ٹاؤن، فیروزوالہ کے۔ آپ کا نکاح نمرہ رخسار بنت پرویز اقبال، جو کہ رہائش پذیر ہے، بلکہ کراچی کی رہنے والی ہے، روبرو ان گواہان کے جو موقع پر موجود ہیں، پرویز اقبال، مقبول حسین، نعیم صاحب، اسلم پرویز صاحب، راحت بشیر صاحب، روبرو ان گواہان کے جو موقع پہ موجود ہیں، آپ کا نکاح بطور 5000 حق مہر شرعی طور پہ جو رکھا گیا، جو بچی نے وصول کر لیا ہے، اس کے عوض آپ کا نکاح نمرہ رخسار بنت پرویز اقبال سے پڑھایا، آپ کو قبول ہے؟ شکر الحمدللہ، قبول ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ رانا محمد شرجیل بیٹے آپ رہائش پذیر ہیں رحمان سٹی، رچنا ٹاؤن، فیروزوالہ کے۔ آپ کا نکاح نمرہ رخسار بنت پرویز اقبال، جو رہائش پذیر ہے بچی کراچی کی، روبرو ان گواہان کے جو موقع پہ موجود ہیں اور جو آپ کے نکاح میں شامل ہوئے ہیں، پرویز اقبال صاحب، مقبول حسین صاحب، نعیم صاحب، اسلم صاحب، راحت صاحب، آپ کے نکاح کے طور پہ گواہ میں شامل ہوئے ہیں۔ آپ کا نکاح بطور حق مہر 5000 شرعی جو بچی کو دے دیا، بچی نے وصول کر لیا ہے، اس کے عوض آپ کا نکاح نمرہ رخسار بنت پرویز اقبال سے پڑھایا، آپ کو قبول ہے؟ اللہ کے حکم سے قبول ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رانا محمد شرجیل بیٹے آپ رہائش پذیر ہیں رحمان سٹی، رچنا ٹاؤن، فیروز والا کے۔ آپ کا نکاح نمرہ رخسار بنت پرویز اقبال جو رہائش پذیر ہے بچی کراچی کی، روبرو گواہان کے جو موقع پر موجود ہیں، نام پڑھ کے آپ کو سنا دیے ہیں۔ بطور حق مہر شرعی 5000 جو بچی نے وصول کر لیا ہے، اس کے عوض آپ کا نکاح نمرہ رخسار آپ کے نکاح میں آئی، آپ کو قبول ہے؟ الحمدللہ قبول ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی رسولہ النبی الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والہکم الہ واحد، لا الہ الا ھو الرحمن الرحیم۔ ٹھیک ہے، نکاح وہ کر لیں سائن، I D card والے، وہ آسانی، اسی لائن میں رہیں بس، اوپر نیچے نہ جائیں۔ مووی بنانی اوپر نہیں، ایسے نظر ہی نہیں آئے گا۔ تھوڑی سی روشنی بھی دیں بیٹے ذرا۔ آرام سے، آرام سے، تسلی، تسلی سے۔ کائے کی جلدی بیٹے؟ اب نہیں جلدی، اب ختم کام یہ۔ ابھی تو جلدی ہوئی ہے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہو گیا جی۔ بابا جی کو لائن آن لائن کر لی؟ بابا جی نہیں، ماموں ہے۔ بابا جی کو لائن آن لائن نہیں کیا ہوا؟ بابا جی کو نہیں کیا۔ کر دیں پھر، شامل ہو جائیں۔ اللہ سوہنا اپنی رحمت کرے، اللہ سوہنا اپنی رحمت کرے۔ آمین، آمین۔ سوہنا خاندان ہے، اللہ پاک۔ اور تے کچھ انہاں نوں وسدے رہنا چاہیدا، خوش رہنا چاہیدا۔ اصل زندگی ہے۔ فوٹو بنا۔ چاچے، آ جاؤ۔ وڈیاں دا کم ہے پہلے ملنا۔ جنہاں نے ڈگیا یار، تسی دیو۔ نہ بنا، تصویر بنائی۔ تصویر بنا رہی ہے۔ ٹھیک ہو گئے جی، آپ سب۔ مجھے تو فون کیا، میں کہا سر میں اسی ٹائم حاضر ہوں۔ میں بس دے نہیں رکیا، نہیں رکیا۔ مڑ جا، مڑ جا۔ اللہ تعالیٰ۔ کہندا نہیں۔ بیٹا، یہ نا نیچے سے پھول اٹھاؤ۔ چھڈ دیو۔ ہے نا، باقی یہ بیٹے اٹھاؤ، یہ پھول اٹھاؤ، اذان ہو رہی ہے۔ ہے نا، آ جاؤ، آ جاؤ۔ خوش رکھے۔ لو جی، ماشاءاللہ، بھائی ساڈے دا نکاح ہو گیا تے جناب جی مبارک ہووے۔ خیر مبارک سر، خیر۔ تہاڈے وی دن تھوڑے رہ گئے۔ ہیں؟ تہاڈے وی دن تھوڑے رہ گئے نیں۔ تے ہن انشاءاللہ بھائی ہوراں نوں۔ پاگل ہیگا، اینوں پتہ ہی کوئی۔ توں وچ کی کہہ رہیا؟ چل ٹھیک ہے۔ تے بھائی ہوراں نوں مل لیا تے ہن انشاءاللہ چلنے آں اسی، کیونکہ ایہہ کم ہو گیا بھائی ہوراں دا وی۔ تے بھائی ہوراں وی فیر بعد چ کہنا لایا وے شرجیل صاحب ہوری۔ تے انشاءاللہ چلنے آں۔ آہ ویکھو، آہ پاگل دے کم ویکھو، ایویں گڈی کھولی آؤندا ساری۔ اوہ ویکھو، اوہ گڈی کیوں کھولی آؤندا؟ تصویر ویکھ بندی۔ تصویر اج بھلدی والے۔ یار، ایہہ بندے دے کم ویکھو، اوہ گڈی کھلوتی، اوہ ساری کھول دتی۔ تے ایہہ بندے دا کجھ نہیں بن سکدا جی۔ یقین کرو۔ تے ساڈے ویر نوں بہت بہت مبارک ہووے۔ تے ایہنے وی یار، میرے ذہن دے وچ اک گل آ رہی سی، اوہ بھل گئی۔ اوہ بڑی ہیوی گل کرنی سی۔ تے انشاءاللہ ہن کل بھائی دا، اج نکاح سی تے کل بھائی ہوراں دی مہندی ہے تے پرسوں برات ہے۔ تے انشاءاللہ کل وی آواں گے، کل دا وی ولاگ ضرور آوے گا بھائی دا وی۔ تے کل تے فل انجوائمنٹ جے۔ تے اج دا ولاگ ساڈا ایتھے ختم ہوندا۔ ہن اسی جان لگے آں گھر۔ گھر پہنچنے آں انشاءاللہ، اپنی پراڈو آندی سی تے جا کے ہن پہنچنے آں تے کھلارنے آں تے ہن ذرا کو فوٹوگرافی کر کے تے فیر انشاءاللہ چلنے آں۔ تے میرا ولاگ، امید کرنا تہانوں میرا ولاگ بڑا پسند آیا ہوئے گا۔ تے میرے چینل نوں سبسکرائب کر دیا جے، لائک کر دیا جے تے شیئر کر دیا جے۔